بہاؤالدین زکریا یونیورسٹی ملتان جان دو نہ کیے بہاؤالدین میرا پیر مہر علی گولڑوی جمعے دے اتنے تو میں آپ کی گل سناواں گا ایتھے سنانا اسلامیہ کالج بنیا پشاور اسلامیہ کالج اس دور میرے پیر گولڑوی دی رکھی گئی تقریر وچ پروفیسر سدیا وچ مہر علی گولڑوی نو وہ تقریر میرے پیر دی میرے کو لکھی پئی اور سمجھتے تھانوں نہ اسی انہوں بڑے بڑے عالم جا کے سمجھن وہ اردو ایڈی اوکھی میرے مرشد دی ہاں ان دا خلاصہ سمجھانا میرے پیر وچ ہائے ہائے علی دا شیر سی میرے علی وچ کھلو کے سوٹا پھیریا میرے پیر نے فرمایا ہوئے وچوں مدرسے تے سکولاں دے وچوں اے جڑے کھلدے پین کوئی سائنس تے فلسفے دا رد کرن والا تے اینو غلط تے جھوٹا ثابت کرن والا وہ تے آیا نہیں وچوں بندا کوئی نہیں ہین تے سارے ان دے مگر چلن والے تے اے دا نام اسلامیہ کالج کیویں رکھیا جے فرمایا اے تے ایویں جویں حبشی دا نام کافور رکھ دیو بے کافور کیویں رکھو نا حبشی دا تے فرمایا جویں الٹ او ایڈا ظلم کیتی کھڑے جے وچ جو کچھ عملہ تیار پہ کر دے جے او تے ہے انگریزاں دے فلسفیاں دے پیچھے چلن والا تے نام اسلامیہ رکھی کھڑے جے اسلامیہ تے او سی جے وچوں نکلن والا او مرد خدا بڑے جڑا کفر دے فلسفے دا رد کرے او دی پیروی نہ کرے کر کے میرے پیر بھی اسلامیہ نہ گوارا کیتا نہیں نہ میں وکھاواں میری زبان وڈو تا کر کے میں بھی نہ انہاں دا بدل چھڈنا وا میں بہاؤالدین زکریا یونیورسٹی دا نام رکھ کے آیا ملتان وچ ابو جہل یونیورسٹی کیڑی یونیورسٹی ابو جہل یونیورسٹی یار ویسے میں تواڈے نال گل کرنا ایمان نال دسو بھئی بیکن پبلک ہائی سکول لیڈی ولنگٹن ہسپتال برٹش پبلک سکول یہ ہے کہ نہیں یہ کافر ہے کہ نہیں یہاں کافران دے نام ہسپتال نال بھی لگ سکتے ہیں سکولوں نال بھی دفتر بھی حال دے نال بھی بیکن حال فلانا حال نکلسن حال تے ابو جہل کافر دا نام کیوں نہیں لگ سکتا نال دسو لہذا اساں انج کریے کل تو نا تسی تیار ہوو اساں چنگی دے نال کدے ہی نا سکول پانے اون دا نام رکھنے ابو جہل پبلک سکول پھر ویکھی بھی دنیا سانو پوچھن کنی آؤں ایمان نال دسو نہیں لائناں لگن گیاں تے سارے ویکھ کے آکھن گے یار ہین پاگل دے پتر ہے ابو جہل پبلک سکول کوئی گل کرنے والی ہے تے جدوں پوچھن آؤ گے وہ آکھن گے یار تسی پاگل جے اساں آکھاں گے تسی اساں پاگل ہاں تسی پاگل دے بھی پتر جے اے پورے ملک دے اندر یہودیاں تے ہندوؤں تے سکھاں دے نام پائی کھڑے جے تے باقی ابو جہل تے ابو لہب دا نہیں پا سکتا فرعون دا نہیں پا سکتا نمرود دا نہیں پا سکتا کیوں بھائی